اللہ اکبر کبیرہ کویل آیا ابراہیم علیہ السلام آئے علاقے دے لوکاں کو پتا لگا جناب حاجرہ دا انتقال ہو گیا وصال فرما گئیاں نے تے جناب اسماعیل دی شادی ہو گئی ہے تے جناب ابراہیم علیہ السلام نے اسماعیل دا دروازہ کھٹکھٹایا اندر ایک بی بی بولی کھڑوا پن اکھڑا پن بی بی بول کے کی آندی ہے کون ہے آپ نے فرمایا میں مسافر ہاں مہمان ہاں تے اسماعیل نو ملنے تے بی بی آندی ہے کھڑوے پن وچ او گھر کوئی نہیں دسو کوئی پیغام ہے تے دے جاؤ جناب ابراہیم علیہ السلام آندے نے او کدوں آؤن گے بی بی آندی ہے انہاں دا کوئی پتہ نہیں اج آؤن کل آؤن اٹھ دنوں نوں آؤن شکار تے گئے نے انہاں دے آؤن دا کوئی پتہ کوئی نہیں کوئی پیغام ہے تے تسی دے جاؤ تے جناب ابراہیم علیہ السلام نے آکھیا اسماعیل آئے گا اونوں آکھیا جے ایک مسافر آیا سی او کہہ گیا تیرے گھر دی چوکھٹ چنگی نہیں اینوں بدل چھڈ جناب ابراہیم علیہ السلام کہہ کے چلے گئے تھوڑا جیا ویلا گزریا تے جناب اسماعیل علیہ السلام آ گئے آدھے ہی اپنے مکان چ داخل ہو کے آدھے نے اپنی بیوی نو آدھے نے اج مینوں گلیاں بازاراں وچوں اج بابے دے لگن دی خوشبو پئی آندی ہے حضرات توجہ ہوئے جناب سیدنا ابراہیم علیہ السلام کہا گے کہ آئے گا تنوہ کی تیرے کردی چگاٹ چنگی نہیں ہے نو بدل چھڑ جیدو سنیا نا کہ او کہا گے نے تیرے کردی چگاٹ آندھے نو تیرے والو کہا گے نے اپنی بیوی نو کی آندھے نے تیرے والو کہا گے نے کہ تو چنگی نہیں طلاق دیتی فرق کر دیتا چند دن بعد دوسرا نکاح کر لیا کچھ ویلا گزریا جد الانبیاء حضرت سیدنا ابراہیم علی نبی جنا علیہ الصلوۃ والسلام پھر تشریف لے آئے اندر آپ دی بہو سی اسماعیل علیہ السلام گھر نہیں سن دروازہ کھڑکایا اندر آواز آئی جی کون ہے میں مسافر ہاں تے مہمان ہاں تے بی بی نے آواز سنانی کوئی بزرگ گئے تے دروازہ کھول کے آندی ہے بابا جی تسی مسافر ہو مہمان ہو تے مہمان اللہ دی رحمت ہوندی ہے تسی نہیں سمجھے گل ساری دروازہ کھول کے آندی ہے تسی مسافر ہو مہمان ہو تے مہمان اللہ دی رحمت ہوندی ہے اے بابا جی اندر لانگاؤ نا ساڑے ویڑیا جی اللہ دی رحمت آ گئی ہے آئے آج ساڑے ویڑے مہمان آئے تے مہمان اللہ دی نا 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 بکر وال شکرگر دے رین والیو صوفی سلامت صاحب دی دعوت دے جمع ہون والیو اس شادی دی مہندی والی رات نو ذکر مصطفیٰ دی محفل وچ بہن والیو ذرا عقیدت نال لب کھولو مہمان اللہ دی مہمان اللہ دی رحمت ہوندے نے اندر آ جاؤ جناب ابراہیم علیہ السلام آندے نے اسماعیل کتھے نے تے بی بی آندی ہے بابا جی اسماعیل شکار دے گئے ہون نہیں تے شام نو آ جان گے تسی بھی اندر آؤ جناب ابراہیم اندر چلے گئے اس بہو نے بہو نو نہیں بتا اے میرے سسر جان نے آپ نو
علم ہے کہ میری بہو ہے. حضرات توجہ چانا, بی بی نے آپ دے قدم مبارک دوتے تے جناب گرم دودھ پیش کیتا. جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے دودھ نوش فرمایا تے جدو دودھ نوش فرما لیا آمدن اسماعیل کدو ہون گئے. اگو بی بی آمدی ہے اے بابا جی تسی پریشان نہ ہو, اسماعیل اج نہیں تے کل, کل نہیں تے پرسوں آ جان گے. اس ویڑے نو اپنے ویڑا سمجھو, جنی دیر تسی رو گے رب دیا رحمتاں دا نزول ہوندا رہے گا, برکتاں دا نزول ہوندا رہے گا. کائنات لیو جناب ابراہیم علیہ السلام آندے نے اے بی بی میں جلدی نال واپس جانا وی چاہنا وا, لیکن بی بی آندی اے بابا جی نہ جاؤ, اے بابا جی نہ جاؤ, اے بابا جی نہ جاؤ. تے جناب ابراہیم آندے نہیں ہن میں جانا چاہنا, اسماعیل ہون گے اونوں آکھیا جے تیرے گھر دی چنگاٹ بڑی چنگی ہے, ایدی تو حفاظت کر لے. کائنات لیو او بکر وال شکرگڑھ دی زمین تے بہن والیو سنو ذرا, ابراہیم علیہ السلام اپنی بہو نو پیار دے کے چلے گئے. چند کھڑیاں گزریاں, اسماعیل علیہ السلام بھی تشریف جیڑ لے آئے, دروازہ کھٹکھٹایا کھل گیا, اندر داخل ہوئے, اکھاں نم جناب اسماعیل دی اکھاں چانسو تے وفادار بیوی ہوئے. جڑی بیوی اپنے شوہر دے آنسو ویکھے تے فوری اکھاں نم ہو جاندیاں نے, بیوی بھی رون لگ پئی تے جناب اسماعیل دی بیوی رو کے آندی ہے اے میرے شوہر میرے سرتاج اج رون دی وجہ کی ہے, کیوں رو رہے ہو؟ کائنات آلیو ذرا توجہ دیا جائے, بڑی قابل غور بات ہے. جناب سیدنا اسماعیل علیہ السلام آندے نے اے رفیقہ حیات اج مینو گلیاں بازاراں جو اپنے بزرگاں دے لنگن دی خوشبو پئی ہوندی ہے. بزرگاں دے لنگن دی خوشبو آندے میں ویڑے آیا تے ویڑے وچوں وی مینوں بزرگاں دی خوشبو آ رہی ہے. بزرگ جڑے بیٹھے نے نا اے بڑی محبت نال سماعت پہ کردے نے, نوجوان بڑی محبت نال سبحان اللہ کہہ رہے نے. اچھا آندے نے مینوں بزرگاں دی خوشبو آ رہی ہے, کوئی بزرگ آئے سن تے جناب اسماعیل دی اہلیہ محترمہ اللہ اکھا نام سن آدی نے, ایک بزرگ آئے سن اے انہوں دا قد کاٹ جسامت شکل و صورت اڑیا سی تے جناب اسماعیل انسو بہارے نے بزرگاں دی یاد وچ تے آپ نال ہی آدھے نے اپنی رفیقہ حیات نو او میرے والد گرامی جناب ابراہیم علیہ السلام ہیں, ابراہیم علیہ السلام آپ دی رفیقہ یاد نے انج اپنا ہاتھ پیشانی تے انج رکھیا یا ماریا پیشانی تے, اوہ کاش مینوں علم ہوندا خبر ہوندی کہ میرے سسر جان نے میں راما چ پلکا مچا دیں دی میں جانی نہ دیں دی میں دی رک جاؤ بابا جی نہیں جانا نہیں جانا نہیں جانا اے بابا جی. اسماعیل آن کے ملاقات کر کے ہی جانا ہے, جناب اسماعیل دی اکھاں جامسو جاری تے آپ دی بیوی دی اکھاں وچوں جامسو جاری نے. کائنات لیو
توجہ جانا اگر میں جناب اسماعیل دی ہسٹری زندگی دی اس تو اگے بھی بیان کراں بڑا طویل موضوع ہے کائنات والیو اے نور منتقل